ناظرین، بھارت وچ اقلیتاں اتے بھارتی حکومت دے جبر نے پوری آبادی نوں مودی حکومت دا دشمن بنا دتا۔ بھارتی پنجاب دا پورا علاقہ بھارتی فوجاں لئی نو گو ایریا بندا جا رہیا ہے۔ تفصیلات اس رپورٹ وچ۔ بھارت وچ اقلیتاں، خصوصاً سکھاں تے ودھدا ہویا جبر ہن مودی حکومت لئی سنگین خطرہ بندا جا رہیا ہے۔ مشرقی پنجاب وچ بھارتی فوجاں دے قدم اکھڑن لگ پئے نیں۔ بھارتی میڈیا دی رپورٹاں دے مطابق اقلیتاں، خصوصاً سکھاں تے کیتے جان آلے مظالم عوام نوں بی جے پی حکومت دے خلاف کر رہے نیں۔ بھارتی پنجاب وچ عوامی غیظ و غضب بڑھدا جا رہیا ہے۔ مودی انتظامیہ دی پالیسیاں اقلیت لئی تباہ کن ثابت ہوئیاں نیں۔ سکھ برادری دا حکومت تے اعتماد پوری طرح ختم ہو چکیا ہے۔ پنجاب دے شہر جالندھر وچ بھارتی سرحدی security forces they had quarter تے آئی ای ڈی حملہ ہویا۔ دھماکے وچ بی ایس ایف دے دو اہلکار ہلاک، تن شدید زخمی ہوئے۔ بھارتی میڈیا نے دھماکیاں دی ذمہ داری آپ ہی خالصتان لبریشن آرمی تے پا دتی۔ پنجاب دا پورا علاقہ تیزی نال سیکیورٹی فورسز لئی ممنوعہ علاقے وچ تبدیل ہو رہیا ہے۔ کئی تھاواں تے فورسز نوں سخت مزاحمت دا سامنا ہے۔ نوجواناں دا ودھدا ہویا غصہ انتظامیہ لئی سنگین چیلنج بن گیا ہے۔ پنڈاں تھاواں وچ قانون نافذ کرن آلیاں دی رسائی خطرناک حد تک گھٹ ہوندی جا رہی ہے۔